اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورہ بقرہ آیتاں 276 تو 280۔ پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع کردی ہاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے۔ یمحق اللہ الربا ویربی الصدقات واللہ لا یحب کل کفار اثیم۔ اللہ پاک بیاج نو مٹاندا ہے تے صدقے نو وداندا ہے تے اللہ پاک کسے نہ شکرے گناہ گار نال محبت نہیں کرتا۔ ان الذين آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزكاة لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ بے شک جڑے لوکی ایمان دے نال نیک کام کردے نے تے نمازاں نوں قائم رکھدے نے تے زکوٰۃ ادا کردے نے، انہاں دا اجر انہاں دے رب کول ہے، انہاں تے نہ کوئی خوف ہے تے نہ اداسی تے غم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اے ایمان والیو اللہ کولوں ڈرو تے جڑا بیاج باقی رہ گیا ہے انہوں چھڈ دیو جے تسی سچ مچ ایمان والے ہو۔ فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرُسُلِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ لا تظلمون ولا تظلمون۔ تے جے انج نہیں کردے تے اللہ پاک نال تے او دے رسول صلی اللہ علیہ وسلم نال لڑن لئی تیار ہو جاؤ۔ ہاں جے توبہ کر لو تے تہاڈا اصل مال تہاڈا ہی ہے، نہ تسی ظلم کرو تے نہ تہاڈے اُتے ظلم کیتا جاوے۔ وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ تے جے کوئی تنگی والا ہوئے تے انہوں آسانی تک مہلت دینی چاہیے ہے تے جے صدقہ کر دیو تے تہاڈے لئی چنگا ہے جے تسی جان دے ہو۔ صدق اللہ العظیم۔